الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إسرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وأزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. سامعین محترم، ربیع الاول دا مہینہ جاری و ساری، محرقین اور سیرت نگاراں دے نزدیک یہ مہینہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت دا مہینہ، اور اس تاریخ دے حوالے دے نال بھی محرقین دے اندر ایک لمبا چوڑا اختلاف پایا جاتا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام ربیع الاول دے مہینے دی کس تاریخ نو پیدا ہوئے۔ یہ سارے اختلافات دی وجہ اور سبب بے وے کہ قرآن اور حدیث، یہ دین اسلام دا سارا ذخیرہ اس حوالے دے نال خاموش ہے کہ آپ دی ولادت و باسعادت دا مہینہ کیڑا سی اور آپ کس تاریخ نو پیدا ہوئے، کیونکہ قرآن اور حدیث ہمیشہ مقصد دی بات کرتا ہے۔ قرآن اور حدیث ہمیشہ ایسی چیز نو بیان کرتا ہے کہ جدے نال انسان دی دنیاوی زندگی سنور جائے اور انسان دی آخرت بہتر ہو جائے اور انسان اللہ دی جہنم کو بچ کے اللہ دی جنت دا ذریعہ بن جائے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت دے مہینے دا علم ہو جانا اور اس تاریخ دا پتہ چل جانا، یہ کوئی ایسا بنیادی مسئلہ نہیں جدے تے جنت اور جہنم دا فیصلہ ہوئے۔ لہذا قرآن اور حدیث اس بارے خاموش، تاریخ والیاں نے اس حوالے نال بڑا لمبا چوڑا اختلاف کیتا۔ کیوں اختلاف ہویا؟ کہ دلیل نہیں سی، وحی دا علم نہیں سی۔ وحی دا ہمیشہ علم قطعی ہوتا ہے، وحی دے علم اندر اختلاف نہیں ہوتا۔ تو اس سارے اختلافات تو قطع نظر کردیاں ہویا، میں اختلافات اندر نہیں جانا چاہندا کسے نے کی تاریخ لکھی ہے، کیوں لکھی، میں اصل اپنا مضمون اور اپنی بات سمجھانا چاہنا جو قرآن اور حدیث دا مقصود ہے۔ اس بات اندر کوئی شک نہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت ہوئی ہے اور آپ دی پیدائش، آپ دا میلاد، آپ دا پیدا ہونا یقیناً ایک ایمان والے بندے واسطے، ایک مسلمان واسطے ایدے نالو بڑی نعمت بھی نہیں اور ایدے نالو بڑی خوشی دا موقع بھی نہیں۔ لیکن آن والے دنوں دے اندر پاکو ہند دے اندر یہ بہت زیادہ معاملہ عام کیتا جائے گا کہ سانو نبی علیہ الصلوۃ والسلام دے پیدا ہون دی خوشی بڑی ہے، لہذا اسی اس حوالے دے نال بازار سجا رہے ہیں، بھنگڑے پا رہے ہیں، لڑیاں پا رہے ہیں اور اسی سارے ناچ گانے دے پروگرام کر رہے ہیں۔ یہ ہن قسمت اپنی اپنی ہے، مقدر اپنے اپنے نے، نصیبے اپنے اپنے نے، کہے دی قسمت دے مقدر اندر یہ بات آئی کہ انہاں شور تے بڑا پانا ہے، سانو نبی علیہ الصلوۃ والسلام دی آمد دی خوشی بڑی ہے، خوشی دا نام لے کے انہاں ہر وہ کام کرنا ہے جو نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے، آپ دے دین، آپ دی شریعت دی مخالفت ہے۔ خوشی بڑی ہے کئی لوگاں نو نبی علیہ الصلوۃ والسلام دے پیدا ہون دی، اور وہ دا پرچار بھی بڑا کریں گے، لیکن یہ کیسا خوشی دا اظہار ہے؟ خوشی بڑی ہے پیدا ہون دی، پر عقیدے اندر آپ نو امام نہیں منیا۔ کیسی خوشی ہے؟ خوشی بڑی ہے پیدا ہون دی، پر فروع دے مسائل اندر آپ نو امام نہیں منیا۔ خوشی بڑی ہے نبی علیہ السلام دے پیدا ہون دی، پر آپ دی آمد دے نعرے لا کے سرکار کی آمد مرحبا، آقا کی آمد مرحبا، یہ سارے نعرے لگا کے خوشی بڑی ہے پر اتباع نبی علیہ السلام دی نہیں۔ نہ نماز اندر سنت دا طریقہ، نہ روزے اندر سنت دا طریقہ، نہ حج عمرے اندر سنت دا طریقہ، نہ زکات حشر اندر سنت دا طریقہ،
ہر کام ہر فعل اندر سنت دی مخالفت پر خوشی بڑی ہے. مقدرہ دی گل ہو سکتی ہے نا, تانوں اے تواڈے مقدر مبارک, پر ساڈی خوشی دا انداز دیکھ, سانوں خوشی ہے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے پیدا ہون دی. اساں عقیدے اندر بھی امام آمینہ دے لال نوں منیا, اساں فروع اندر بھی امام آمینہ دے لال نوں منیا, بلکہ بقول حضرت یزدانی شہید رحمہ اللہ دے, او ساڈا دل ایڈا کوئے, ساڈا دل اتنا بڑا نہیں کہ ادھروں بھی آ جائے, ادھروں بھی آ جائے, ہندوستانوں بھی آ جائے, بغدادوں بھی آ جائے, کوفے تو بھی آ جائے, اجمیر چوں بھی آ جائے, اور ساڈا دل تے ایڈا کوئے, ساڈی خوشی دا انداز دے اس دل اندر آمینہ دا لال آ گیا, دوسرے واسطے جگہ نہیں بچی. بس ایک نگاہ پہ ٹھہرا ہے فیصلہ دل کا, ساڈے دل اندر کیسا پیار ہے, ساڈی خوشی دا اظہار دے. خوشی کینوں کیا جاندا ہے؟ خوشی کیا جاندا ہے دل اندر محسوس ہون والی لذت نو, جن میں دل اندر ہی نبی علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت دی خوشی محسوس نہیں کی تھی, آپ دے کردار اور عمل نو اپنے واسطے نمونہ نہیں بنایا, انہوں کدی خوشی ہے؟ صرف زبان دے جمع خرچ نے اور زبان دیا باتاں نے. ذالک قولہم بی افواہہم, انہاں دے منہ دیا گلاں نے انہاں دا عمل کردار او دے برعکس نظر آندا ہے. اگر خوشی ہوندی نبی علیہ السلام دے آن دی, پیرے طریقت کسی اور نو نہ سمجھ دے, خوشی ہوتی نبی علیہ السلام دی ولادت با سعادت دی, پھر رہبر شریعت غیراں نو نہ بنا دے, رہنما تے ہور کسے نو اے لقب نہ دین دے. رہبر شریعت بھی آمینہ دے لال نے, پیر طریقت بھی آمینہ دے لال نے, آپ ایسے رہنما نے کہ آپ دی رہنمائی اندر کوئی کسر باقی نہیں. اور یہ ہوئی بات اللہ دے قرآن نے جگہ جگہ بیان کی دی ہے, جڑا مقام میں شروع خطبے اندر تلاوت کیتا ہے اللہ تعالیٰ نے اس مقام تے بھی یہ ہوئی بات بیان کی دی ہے. قرآن دے الفاظ تے غور فرماؤ, میرے پیغمبر علیہ السلام دی آمد, آپ کا تعارف, آپ کی شان, آپ کی بعثت کا مقصد اور ساری ذمہ داری اور اصل خوشی کن ہوئے. اللہ نے سورہ آراف دی 157 نمبر ایک آیت اندر سمندر نو کوزے اندر بند کر دیتا ہے. قرآن دے الفاظ تے غور فرمانا, فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئك هم المفلحون. فرمایا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام, کیا تعارف ہے میرے پیغمبر دا, کیا شان ہے میرے پیغمبر دا, کس مقصد واسطے میرے پیغمبر علیہ السلام دی آمد ہوئی ہے؟ فرمایا الذین یتبعون, او لوگ جڑے پیروی کردے نے کس بندے دی, الرسول النبی الامی, جنوں اللہ نے رسول بھی بنایا ہے, جنوں اللہ نے نبی بھی بنایا ہے, اور ہے بھی الامی نے جو پڑھنا لکھنا نہیں جاندے, کیسے رسول تے کیسے نبی نے. کیا اللہ نے شان عطا فرمایا, آئے سب تو آخر دینے, شان اللہ نے سب تو اچھا عطا کر دیتا ہے. فرمایا اس پیغمبر دی اطاعت اور فرما برداری کر دینے, اس پیغمبر دی مزید تعارف تے پہچان کی ہے, یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل, اس پیغمبر دی شان تو رات اندر بھی موجود ہے, اس پیغمبر دی شان انجیل اندر بھی موجود ہے, وہ اپنے کو لکھا ہویا پاندے نے میرے پیغمبر علیہ السلام دا تذکرہ, پہلیاں آسمانی کتاباں دے اندر میرے پیغمبر علیہ السلام دی آمد دا تذکرہ, کیا شان اللہ نے عطا فرمایا, کیا مقام تے کیا مرتبہ عطا فرمایا, کہ آپ دے آن تو پہلا آپ دے تذکرے جاری نے, آپ دے آن تو پہلا جتنے بھی نبی آئے نے آپ دی بشارت دین
کہندے آئے نے آپ دی خوشخبری سناندے آئے نے کیسے میرے پیغمبر نے عالم ارواح اندر میرے پیغمبر دا تعارف کروایا جا رہا ہے میرے پیغمبر دی پہچان کروائی جا رہی ہے فرمایا او پیغمبر تواڈے اندر میں مبعوث کر دیتے نے اس پیغمبر دی ذمہ داری پھر کی ہے آپ دی آمد دا پھر مقصد کی ہے یا امرہم بالمعروف و ینہاہم عن المنکر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام لوگوں نو نیکی دا حکم کرن آئے نے اور برائی تو منع کرن آئے نے ہر او عمل جدے نال اللہ دا قرب مل جاندا ہے ہر او فعل جدے نال انسان اللہ دی جنت دا حقدار بن جاندا ہے او دی رہنمائی کرن واسطے میرے پیغمبر آئے نے اور ہر او فعل تے عمل جدے نال عرش والا رب ناراض ہو جاندا ہے جدے نال انسان جنت تو محروم ہو کے اللہ دی جہنم دا پالن بن جاندا ہے میرے پیغمبر علیہ السلام دے تو منع کرن آئے نے وایو ہل لہم طیباتی تے میرے پیغمبر ہر پاکیزہ تے سوتری چیز نو حلال کرن واسطے آئے نے وایو حرم علیہم الخبائث میرے پیغمبر دی آمد دے نال اللہ نے ہر گندی شے نو حرام کر دتا ہے ہر ناپاک چیز تو منع فرما دتا ہے وایو ہل لہم طیباتی وایو حرم علیہم الخبائث وَيَزَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ میرے پیغمبر دی آمد دے نال اللہ نے پہلے نبیوں دی شریعت اندر جو سختی والے احکام سن جو بوجھ قومتاں دے اوتے اللہ نے پایا سی عبادات دے حوالے نال دیگر معاملات دے حوالے نال میرے پیغمبر دی آمد دی وجہ تو اللہ نے او سارے بوجھ اس امت دے ہلکے تے آسان کر دتے وہ سارے بوجھ ختم کر دیتے نے واللہ لال الذی کانت علیہم اور میرے پیغمبر علیہ السلام دی آمد دے نال جو لوگاں نے اپنی طرف رسم و رواج بنا کے اپنے گلے اندر توغ پالے سن میرے پیغمبر وہ سارے توغ بھی اتارن آئے نے لہذا اے میرے پیغمبر دی ذمہ داری ہے آپ نے ساری رہنمائی کر دیتی ہے تے خوشی کنوں ہے جڑا میرے پیغمبر دی اس ذمہ داری تو سبق حاصل کر کے آپ دی زندگی نو عملی نمونہ بنا کے اے والے اعمال کرتا ہے فلذین آمنو بھی جیڑا بندہ میرے پیغمبر دے ایمان لے آندا ہے وعزرو میرے پیغمبر دا ادب کردا ہے میرے پیغمبر دا احترام کردا ہے آپ دی ذات دے مقابلے اندر کسے دی ذات نو کھڑا نہیں کردا آپ دی بات دے مقابلے اندر کسے دی بات نو کھڑا نہیں کردا بلکہ جو میرے پیغمبر دا ادب قرآن نے بیان کیتا ہے آپ دا اسی طرح ادب کردا ہے احترام کردا ہے وناشرو تے میرے پیغمبر جو دین لے کے آئے اس دین نو اگے پھیلان اندر مدد کردا ہے اپنے کردار دے نال اپنے عمل دے نال اپنے خون پسینے دے نال اپنے مال تے اپنی جان دے نال اللہ دے دین دی آویاری کردا ہے وتبع النور الذی انزل معه تے اس نور دی پیروی کردا ہے جو میرے پیغمبر دے نال نازل کیتا گیا ہے یعنی وحی دے علم دی پیروی کردا ہے قرآن اور حدیث دے علم دی پیروی کردا ہے فرمایا جیڑا بندہ میرے پیغمبر علیہ السلام دی آمد دا اس انداز نال مقصد پورا کردا ہے اس انداز نال خوشی دا اظہار کردا ہے ایمان لیاوندا ہے ادب کردا ہے تے آپ دے دین نو اگے پھیلان اندر مدد کردا ہے قرآن اور حدیث دی پیروی کردا ہے اولائک هم المفلحون میں رب گارنٹی دے رہا کامیاب بھی یہی ہے تے میری جنت دا حقدار بھی یہی ہے اے وے کامیابی اللہ نے معیار بیان کر دیتا ہے نمونہ اور کسوٹی بیان کر دیتی ہے آپ دی آمد دا مقصد بیان کر دیتا ہے تے آپ دی آمد دا جو مقصد سی میرے پیغمبر علیہ السلام نے وہ ادا کیتا کہ نہیں ذرا قرآن دے الفاظ تے غور کر لو اللہ فرمان دے نے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالته واللہ یعصمک من الناس اے میرے محبوب پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मैं तुहाडे ते नबूवत और रिसालत दा बोझ पा दित्ता है, ओहदा और मनसब तुहानू अदा कर दित्ता है, लिहाजा जिम्मेदारियां अदा करो। तुहाडी जिम्मेदारी ए वे या अमरुहुम बिल मारूफ व यनहाहुम अनिल मुनकर, लोगां नू नेकी दा हुक्म दियो ते लोगां नू बुराई तो मना करो, हर अमल दे हवाले नाल रहनुमाई कर दियो। ऐ अमल अल्लाह दी जन्नत दे करीब करदा है, ऐ अमल अल्लाह दी जहन्नम दे करीब करदा है, हर लिहाज नाल रहनुमाइयां कर दियो। इस तरह दे अमाल करोगे अल्लाह तुहाडे ते राजी हो जाएगा, इस तरह दे अमाल करोगे अल्लाह तुहाडे ते नाराज हो जाएगा। फिर मेरे पैगंबर ने इस ड्यूटी नू किन्ना निभाया, इस जिम्मेदारी नू किस अंदाज नाल अदा कीता है कि रब ने गारंटी दे दीती है, वमा आताकुम रसूल फहुजूहु वमा नहाकुम अन्हु फन्तहू। ऐ दुनिया कायनात दे लोगो, मेरे नबी नू जो मैं जिम्मेदारी दे के बेइज्जत कीती है, मेरे नबी दी आमद दा जो मकसद सी, मेरे नबी ने इस अंदाज नाल इस मकसद नू पूरा करके विखाया कि मैं रब ऐलान कर रहा, जो मेरे पैगंबर तुहानू हुक्म दे लो कर गुजरो, जिदे तो मना करन ओदे तो बाज आ जाओ, यही तुहाडी कामयाबी दा राज है। हुण जरा गौर करना, मेरे पैगंबर अलैहि सलाम ने नेकी हर पहुंचा दीती है, हर नेकी दी रहनुमाई कर दीती है, हर गुनाह तो मेरे पैगंबर ने आगाह कर दिता है। अगर 12 रबीउल अव्वल नो ऐ सारे अमल करना और ऐ अंदाज इख्तियार करना नेकी हुंदा, ते मेरे पैगंबर जरूर बयान कर दे। अगर ये सारा कुछ नेकी है ते मेरे पैगंबर अलैहि सलाम इनू बयान करके जांदे। अगर आपने बयान नहीं कीता फिर अमली तौर ते इरा तुसा इजहार कीता है कि नबी अलैहि सलातो व सलाम ने उस जिम्मेदारी अदा करन अंदर पूरी अमानत तो दयानत दे नाल अमल सरंजाम नहीं दिता, ए नेकी रह गई सी। मैं दस रहा ए भी अमल नेकी है, लिहाजा नेकी करया करो। आपकी अमानत तो दयानत दे डाका डालिया जा रहा है, और कुरान और हदीस से जो अल्लाह ने इलम बयान किया है कि रब कह रहे हैं मेरा इलम है, मेरे पैगंबर ने जिम्मेदारी अदा कर दी है, अल्लाह के इलम से डाका डालिया जा रहा है कि रब का इलम गलत है, माज अल्लाह मेरे पैगंबर ने नेकी का अमल सानू नहीं दसिया। जरा गौर कीजिए अपने बयानात पे, अपने अंदाजे जिंदगी से, अपने तर्जे जिंदगी से, इस अमल के नाल किस कदर खतरनाक जुमले लोगों की जबान से जारी हो गया। आपने हर अमल को चाह दिता है, अगर ये नेकी है तो फिर मेरे पैगंबर ने इदा जरूर बयान कीता है, और अगर बयान कीता है तो फिर दलील अल्लाह दे कुरान अंदर या हदीस अंदर होएगी। जो तो पूरा कुरान और हदीस खामोश है तो इदा मतलब है वे ये नेकी नहीं, लोगों का कड़िया होया अपना अमल है, और यदि दलील इस अंदाज नाल भी है चूंकि ये बिदअत है, इस वास्ते लोगों का कड़िया होया अपनी मर्जी का अमल है, जेड़ा जिवें चाहता है अमल करता है, उसदे ते कोई रोक टोक नहीं। बिदअत होंदी इस वास्ते वे अपनी मर्जी करो, लेकिन शरीयत का मामला एरे बरअक्स है, शरीयत अंदर रब की पैरवी है, नबी अली सलातो सलाम की इत्तेबा है, अल्लाह की फरमाबरदारी है, नबी अली सलाम का तरीका है, शरीयत अंदर मनमानी नहीं, बिदत अंदर मनमानी है। एक घड़ियाया तरीका है ना, ता ही हर एक का अंदाज मुख्तलिफ है, तो हर एक का अंदाज ही मोहब्बत से दलालत करता है। किसी का अंदाज है वे उन्हें अपना घर सजाया, ए मोहब्बत की अलामत है जी, ए खुशी हो गई, ना उन्हें बाजार सजाए ने, ना जुलूस अंदर निकले है, ना उन्हें मशल बरदार जुलूस कटे है, ना उन्हें कोई होर मामला, उन्हें सिर्फ अपना घर सजाया। चूंकि बिदत है, कौन पूछने वाला, कौन रोकने वाला जी, साड़ी खुशी पूरी हो गई। किसी ने घर नहीं सजाया, बाहर लाइटिंग कर ली है, वो छोटिया छोटिया चाइना दी बत्तियां लान नाल जी साड़ी मोहब्बत ते खुशी पूरी हो गई है। किसी ने लाइटा भी नहीं लाइया, उन्हें बाजार सजाया, कपड़े लगाए ने बाजार से, उसकी खुशी इस अंदाज ना हो रही है। किसी की खुशी की है, ना उन्हें घर सजाया, ना उन्हें बाजार सजाया, उन्हें अपनी बैठक अंदर महफल कराई है, तो उसे जनाब कुछ चंद नाद खान सदे ने, उन नाद खानी की महफल हुई है, लो जी साड़ी खुशी तो साढ़े मिनाद का हिस्सा पै गया। किसी ने कोई अंदाज, किसी ने कोई अंदाज, फिर हर एक का अपना ही तरीका है। किसी ने 12 रबीउल अव्वल नूं करना है, तो किसी को चूंकि सरकारी बाल महकमे अंदर 12 रबीउल अव्वल की छुट्टी नहीं होंगी, बड़ी पाबंदी होंगी है, उन्होंने कोई खास छुट्टियां होंगे ने, उन्हें 12 नूं नहीं करना, उन्होंने जो छुट्टी होनी है। किसी ने 18 रबीउल अव्वल नूं करना है, किसी ने जनाब 17 रबीउल अव्वल नूं खुशी करनी है, किसी ने रबीउल अव्वल का महीना कढ़ के भी अगले महीने, क्योंकि बिदअत है, किहड़ा कोई सबूत है, किहड़ी कोई दलील है, रबीउल अव्वल च कर लो, रबीउल सानी च कर लो, 12 नूं कर लो, 17 नूं कर लो, कौन रोक सकदा, कौन पुछ सकदा है। बिदअत का अंदाज ही है वे, जेड़ा मर्जी जो मर्जी जो मर्जी करे, क्या सुन्नत का मामला भी ऐसा होंगे, क्या कभी इस तरह होया कि यकम शवाल ईद उल फितर है, तो कोई आके जनाब मैनू छुट्टी नहीं, मैं 5 शवाल नहीं पढ़नी है,
سنت ہے نا ہر ایک مرتبہ بغیر یکم شوال میں پڑھتا ہے تے ہر ایک دا طریقہ بھی ایک ہی ہے کوئی عید دے موقع تے عید الفطر دے موقع تے قربانیاں نہیں کرتا کیونکہ سنت ہے نا ہر ایک دا طریقہ ایک ہے تکبیراں پڑھتے ہوندے نے تکبیراں پڑھتے جاندے نے نئے لباس حتیٰ کہ بڑے بڑے مکاتبے بغیر بڑا بڑا اختلاف ہے پر سارا طریقہ سنت دے مطابق کیونکہ سنت سی لہٰذا ایک ہی طریقہ ہے ہر ایک ہی کام کرتا ہے وہ صبح اٹھتا ہے فجر پڑھتا ہے تیاری کرتا ہے ایکو ہی زبان تے جملے نے اللہ اکبر سارے تکبیرات ہی پڑھ رہے ہیں اللہ دا شکر ہی ادا کر رہے ہیں سارے دو رکعت عید دی نماز نفل ہی ادا کر رہے ہیں اور سارے خطبہ اور دعا اندر شامل ہی ہو رہے ہیں ایک ہی طریقہ ہے سنت ہے نا عید الاضحیٰ ہے سارے اندر ایک ہی طریقہ ہے عید بڑی ہے سارے قربانی کر رہے ہیں یہ کیسی عید ہے یہ کیسی خوشی ہے یہ کیسا جڑا انداز ہے کوئی 12 نو کر رہا کوئی 17 نو کر رہا ہے مزہ نہیں آ گیا خوشی کا اپنی مرضی جیویں مرضی کو کرتا رہے بدعت ہوندی اسے واسطے وے کتے یاد آئے خطیب ایشیا حضرت مولانا قاری عبد الحفیظ فیصل آبادی رحمہ اللہ رحمت واسعہ بڑی پیاری بات کیا کر دے فرماندے نے سنت بین الاقوامی ہے سنت جڑی ہے وہ انٹرنیشنل ہوندی ہے تے بدعت جڑی ہے وہ علاقائی ہوندی ہے سنت دا ہی معیار ایسا ہے وہ مشرق چ وی ہوئی ہے مغرب چ وی ہوئی ہے شمال چ وی ہوئی ہے جنوب اندر وی ہوئی ہے پر بدعت ہر علاقے دی الگ ہے ہر محلے دی الگ ہے ہر ملک دی الگ ہے پتا کہ ہر بندے دی الگ ہے ہر بدعت دا ہی معاملہ ہے اے تے صرف ایک مثال ہے نا بارا ہر بدعت دا ہی معاملہ ہے تجھے وفوتگی دیا وفاتیا جنیا بدتا نے انہوں اندر بھی دیکھ لو ہر بندے دی اپنی مرضی بدت موم دی ناکے جڑا جدھر جائے کما لے پہلا انداز کی سی تیسرے دن جی میت دا ختم ہونا ہے وہ ختم دا انداز کی ہے کہ 30 پارے لے آندے جانے نے ایک ایک پارا 30 بندیاں وچ وڈیا جانا ہے لو جی پورا قرآن مکمل کر کے یہ میت نو جڑا نا ثواب بخش دیتا گیا ہے بھی طریقہ غلط لیکن بدت ہے نا کون پوچھنے والا پہلا یہ انداز سی اسی اپنے بچپن اندر رہندے رہے ہاں پھر جناب جی جی ترقی ہوتی گئی پھر ختم اندر بھی جناب جدت تے ترقی آ گئی ہوں کی ہے کوئی کر رہا دسواں تے 40 اکٹھا بدت ہے نا جی مرضی کر لو کدی دسواں تے 40 اکٹھا ہوا پھر جناب بدت ہے نا پہلا دوسرے دن کول لے پھر تیسرے دن تیسرا تے ساتویں دن ستویں تے اگو جناب دسویں دن دسویں ہوں کی ہے اے تیسرے دن اسی کول تیجا تے دسواں سارا اکٹھا ہی کر لیا مرضی اپنی جی مرضی کر لو انداز بھی اپنی اپنی مرضی کا ہوں انداز کی ہے ہوں جناب کوئی سپارے نہیں وڈے جاندے کوئی کٹڑیاں دے ٹھیل نہیں آتے کوئی جناب لا الہ الا اللہ آیت کریمہ نہیں پڑھی جاتی یہ سارے پہلے انداز سن پھر یہ بھی انداز چلے جی ہوں پڑھے پڑھائے لے آؤ پھر یہ انداز ختم ہویا ہوں جدید طریقہ کی آ گیا موری صاحب کو بلایا جاتا ہے وہ جناب قرآن پڑھتے ہیں کس انداز میں ختم ہو رہا جی پہلے سورہ فاتحہ پڑھی پھر سورہ بقرہ کا پہلا رکوع پڑھیا پھر پہلے رکوع تو ڈائریکٹ چھال ماری آیت الکرسی تے آیت الکرسی تو ڈائریکٹ اگے سورہ بقرہ دی آخری دو آیتاں دے پھر آخری دو آیتاں دے بعد تے پھر اتنی سپیڈ تیز ہوندی ہے کہ ماشاءاللہ جمپ لایا سیدھا سورہ کافرون تے چار سورتاں پڑھیاں لو جی قرآن مکمل ہو گیا کون پوچھنا لے جڑا مرضی طریقہ اختیار کر لو یہ ہوئی کیفیت 12 ربیع الاول دے نال جو مرضی جڑا مرضی انداز اختیار کر لو کسی نے سارے کام ہی نہیں کیتے انہیں کی کیتا انہیں ایک بس بیعت جہا لایا ہے وہ نالین مبارک آئے جی بس اے جڑا نا میری محبت ہے روزہ رسول دا یا ماڈل لایا اسے نے وہ انداز اختیار کیتا میری خوشی پوری ہے نہ چہرہ سنت دے مطابق نہ لباس سنت دے مطابق نہ حجامت سنت دے مطابق نہ شادی گمی سنت دے مطابق نہ اٹھنا اور بیٹھنا سنت دے مطابق نہ قول اقوال سنت دے مطابق نہ نماز سنت دے مطابق نہ دین دی عبادات سنت دے مطابق نہ عقیدہ سنت دے مطابق ہر شے سنت دی مخالفت صرف جھنڈیاں لاؤ تے محبت پوری ہے خوشی پوری ہے رب دا قرآن کی کہہ رہے ہیں میرے پیغمبر علیہ السلام دی بعثت آپ دی آمد دا مقصد کی ہے یامرہم بالمعروف و ینہاہم عن المنکر میرے پیغمبر نیکی دا حکم دینا ہے برائی تو منع کرنا ہے آپ نے ہر نیکی دی تعلیم دے دیتی ہے رہنمائی کر دیتی ہے تے آپ دی ولادت تے باسعادت دے والے نال نیکی کی سی جو آ کیتا جا رہا نا آ نیکی نہیں نیکی کی سی آپ نے رہنمائی کی دی ہے اس نیکی پر توجہ نہیں رہنمائی کی ہے آپ نے نیکی کی دسی ہے صحیح مسلم اندر روایت ہے نبی علیہ الصلوۃ والسلام ہر سوموار دا روزہ رکھیا کردے پوچھن والے نے پوچھا اللہ دے نبی جی ہر سوموار دا روزہ کیوں رکھ دیو آپ فرماندے نے غلیت فی اے جے خوشی اے جے نیکی اے جی آپ کی آمد کا مقصد بولے تو واپو اس تو واپن دلا لئی ابھی فرمایا اس دن میں پیدا کیتا گیا اس دن اللہ نے مینوں نبوت عطا کی دی ہے اور اس دن اللہ نے میرے تے پہلی وحی نو نازل فرما دیتا ہے آپ نے روزہ رکھیا تے آپ نے نیکی کر کے دس دیتا ہے جس دن روزہ ہوئے وہ دن عید نہیں ہویا کرتا
پھر آپ نے یہ بھی دس دیتا ہے کہ میں سوموار دے دن دا روزہ رکھنا تے ہر سوموار رکھنا, کوئی سال دا ایک سوموار نہیں. پھر آپ نے یہ بھی دس دیتا ہے میری ولادت دی خوشی ہے وے نیکی ہے وے کہ جڑی شریعت اندر عبادت تے نیکی او دا دن مقرر ہے او دی تاریخ مقرر نہیں, تے جڑی تاریخ مقرر ہے او دا دن مقرر نہیں. دو چیزاں شریعت نے کٹھیاں بیان نہیں کیتیاں, یا دن ہے. مثال دے طور تے خطبہ جمعہ, نماز جمعہ بہت بڑی نیکی ہے, ہفتے دے سات دن اندر اللہ نے نیکی رکھی ہے. تے جمعہ کیڑی تاریخ نو پڑھ دے, جڑی بھی تاریخ آ جائے, یکم آ جائے, دو آ جائے, تین آ جائے, چار آ جائے, جڑی بھی تاریخ آ جائے, جمعے والے دن ہی جمعہ پڑھیا جانا ہے. کسی نے نہیں آکھیا کہ جمعہ یکم تاریخ دا آئے تے پڑھنا ہے, تے پانچ تاریخ دا آئے تے جمعہ نہیں پڑھنا, جمعہ پڑھنا ہے, جمعہ جمعے والے دن ہی پڑھنا ہے, دن خاص کر دیتا ہے. اسی طرح نبی علیہ السلام نے سوموار اور جمعہ رات کا روزہ رکھے ہے, اور یہ نفلی روزے واسطے آپ نے دن خاص کیتا ہے, لہٰذا سوموار تے جمعہ رات کا روزہ رکھنا جہی مرضی تاریخ آ جائے, تاریخ خاص نہیں. تے جہی تاریخ شریعت نے خاص کر دیتی ہے اتنے دن مقرر نہیں کیتا. یکم سوموار نو عید الفطر پڑھنی ہے, تے یکم شوال نو جمعہ دا دن ہوئے تے تاں وی عید الفطر ہی پڑھنی, تے ہفتے دا دن ہوئے تاں وی عید الفطر ہی پڑھنی ہے, دس ذوالحج نو عید الاضحیٰ پڑھنی ہے. تاریخ خاص ہے, دن جڑا مرضی آ جائے, شریعت دا مزاج ہی ہے جڑا دن خاص ہو جائے اودی تاریخ دی حیثیت نہیں رہندی, جدی تاریخ خاص ہو جائے اودے دن دی حیثیت نہیں رہندی. جنوں شریعت نے عبادت دے حوالے نال دن نال جوڑیا اودے دن دی اہمیت ہے, جنوں تاریخ نال جوڑیا اودی تاریخ دی اہمیت ہے. میرے پیغمبر علیہ السلام نے یامرہم بالمعروف دے تحت اپنی پیدائش دا دن دس دتا ہے, لہذا تاریخ دے حوالے نال جو کچھ بھی کیتا جائے گا وہ شریعت دے مزاج دے بھی مخالف ہے اور سنت دی بھی مخالف ہے. او نہ نیکی ہے نہ جو ثواب ہے بلکہ گناہ دا کام ہے. کس قدر گناہ دا کام ہے؟ جس بندے نے کوئی ایسا عمل ایجاد کیتا جیڑا ساڑے دین اندر نہیں, جیڑی میری شریعت اندر نہیں, فہو ردن, اور رد کر دیتا جائے گا, مردود کر دیتا جائے گا, او دا اجر و ثواب نہیں ملے گا. ایسا مردود کیتا جائے گا کہ کل قیامت دا دن ہوئے گا حوض کوثر تے بدعتی بندہ رب دے دربار اندر پیش ہوئے گا, حوض کوثر تے جان لگے گا تے رب والو ایک دیوار حائل ہو جائے گی, رکاوٹ بن جائے گی. تے میرے پیغمبر فرمان گے اللہ اے تے میری امت ہے, تے رب فرمان گے اے نہیں تواڈی امت ہے, نہ تواڈے دین دا غلیا بگاڑ دیتا, جو نیکی دس کے آئے سو اس نیکی تے عمل نہیں کیتا, اپنی مرضی نال نیکیاں کردے رہ, اپنی مرضی دے اعمال نو نیک تے اجر والا سمجھ کے کردے رہ. اللہ دے نبی جی اے نہ تواڈے دین دا غلیا تواڈے جان تو بعد بگاڑ دیتا ہے. تے آپ فرمان گے جدوں مینوں انہاں دی حرکت دا پتا چلے گا, وہ کہن والے ہو سانو نبی پاک دے آن دی بڑی خوشی ہے, اس واسطے اسی بڑیاں بدتاں کر رہے ہاں, اے سارے اعمال کر رہے ہاں. میرے پیغمبر دا جواب سن لو, آپ فرمان گے سوکن سوکن لے من گئی یارا بادی, میرے ہودے کو سب انہاں نو دور کر دیو, انہاں نو جنہ میرے بال میرے دین دا ہی حلیا بگاڑ دیتا ہے. تے دین دا حلیا بگڑیا نہیں, اللہ اکبر, پتہ نہیں اپنی اپنی کیفیت ہے, اپنے اپنے معاملات نے, کسی نو کس انداز نہ نبی علیہ السلام نہ محبت ہے, کسی نو کس انداز نہ محبت ہے. جتنا انداز ہے میری اپنی کیفیت, میں اپنی ذاتی کیفیت بیان کرن دا ذمہ دار ہوں, میری اپنی کیفیت دے وے, میری غیرت گوارا نہیں کر دی. اور اتنا غصہ آندا ہے کہ اللہ اس زمین تے اسی زندہ وا, جس زمین تے تیرے نبی دا نام لیوا, تیرے نبی دا نام لے کے تیرے نبی علیہ الصلوۃ والسلام دی ایسی بے ادبی توہین اور گستاخی کر رہے نے, انداز دیکھنا. رستے روک روک کے منگیا جاتا ہے, جڑی گلی چلے جاؤ رستہ روکیا جاتا ہے, جی کچھ نہ کچھ جڑا نہ خرچ کرو, کچھ نہ کچھ جڑا نہ دے کے جاؤ, رستہ روک کے منگیا جاتا ہے. پوچھو جی وجہ کی ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام دی آمد ہوئی, آپ کی ولادت با شہادت ہے, آپ کا میلاد ہویا, لہذا پیسے دیو, گلی سجانی ہے, رستے روک روک کے منگیا جاتا ہے. یہ تو اتنا خطرناک عمل ہے. صحیح مسلم اندر دو روایتاں نے, ایک روایت دے الفاظ نے آپ نے فرمایا جڑا بلا ضرورت منگتا ہے قیامت والے دن وہ چہرے تے ماس کی ایک بوٹی نہیں ہوئے گی. سوشل میڈیا دا سکرین دا دور ہے, دیکھو آج انہاں شکلاں نقشے چہرے دے بغیر ماس تو کتنا خوفناک لگدا ہے, چہرے دیاں ہڈیاں دا نقشہ انسان نو کتنا ڈر ہوندا ہے اپنے چہرے دا نقشہ دیکھ کے اگر اوپر ماس نہ ہوئے. فرمایا یہ کیفیت ہوئے گی قیامت والے دن. اور دوسری بار آپ نے فرمایا جڑا بلا ضرورت منگدا ہے وہ اپنے پیٹ اندر جہنم دی اگ دے انگارے بھر رہے ہیں, تھوڑے بھر لوے یا زیادہ بھر لوے, یہ کیسی محبت ہے, کیسی خوشی ہے کہ نبی علیہ السلام دے نام دے جہنم دی اگ دے انگارے بھر رہے ہیں. پھر اس نالو بھر کے غیرت دی بات, یہ کتنی بڑی توہین اور بے ادبی اور گستاخی ہے کہ وہ پیغمبر علیہ الصلوۃ والسلام
اللہ اکبر کروڑا جانا آپ تے قربان کر دئیے تے آپ دی محبت تے رہنمائی دا حق ادا نہیں ہو سکدا. دو دو مہینے چولہے چ اگ نہیں بلی, آپ نے پیڑ تے پتھر تے بل لینے, بھوک پیاس برداشت کر لئیے. آپ نے اپنی ذات واسطے کدی کسی صحابی کولو ایک درہم دا مطالبہ نہیں کیتا, اپنی ذات واسطے کدی آپ نے اپنا ہاتھ نہیں پھیلایا. کون دسے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کہ تہاڈا نام لے کے تہاڈے امتی تہاڈی ذات واسطے گلی اندر روپے روپے دی بھیک منگ رہے نے. انا للہ و انا الیہ راجعون. کیویں غیرت گوارا کر لئی تہاڈی, کیویں برداشت کر دے سارے معاملات. میرے پیغمبر علیہ السلام نے اپنی ذات واسطے کدی نہ منگیا ہوئے تے ان دی اس پیغمبر دا نام لے کے منگن. پھر ایسی سنت دی مخالفت, بازار سجائے گئے, کروڑا روپیہ فضول خرچی, ادا کوئی فائدہ نہیں کسی انسان نو. فضول خرچی اندر جتنا پیسہ لگایا گیا وہ ایک روپیہ بھی فضول ہے تے کروڑا فضول لا دیتے گئے. تے قرآن نے آکھیا فضول خرچی نہ کرو, فضول خرچی کرنے والے شیطان دے بھائی نے. اور قرآن دا بیان ہے فضول خرچی کرنے والے شیطان دے بھائی نے. یہ سارے کام کر کے نعرہ لایا جائے, ویکو جی سوائے ابلیس دے جہاں میں سبھی خوشیاں منا رہے ہیں, پھر فیصلہ قیامت والے دن نہیں ہوئے گا. کیسا کیسا انداز اختیار کیتا گیا, پھر ماحول اتنا بے حیائی فحاشی قرآنی مرد و زن دا اختلاط. شریعت نے تے غیرت سکھائی سی, شریعت نے تے پردہ سکھایا سی, شریعت نے سارے معاملات سکھائے سن. نبی علیہ السلام جس مقصد واسطے آئے کہ قوموں دے اندر حیا پیدا کیتی جائے, غیرت پیدا کیتی جائے, اور آپ اندر کتنی غیرت اور کتنی حیا سی. صحیح البخاری اندر روایت موجود ہے, اما جان فرماندیاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اندر ایک کمواری عورت نالوں بھی زیادہ حیا تے زیادہ غیرت سی. اتنا با حیا پیغمبر اس پیغمبر دا نام لے کے بازاراں دے اندر کڑیاں دے اندر فاشی ریانی نو عام کیتا جائے اور کیا جائے آپ کی خوشی دا اظہار ہے. پھر ایسے ایسے انداز ذمہ داری کی سی, دین پہنچاؤ, دین واسطے وقت نہیں, فجر پڑھنے واسطے ٹائم کوئی نہیں, زہر پڑھنے واسطے ٹائم کوئی نہیں, اثر پڑھنے واسطے ٹائم کوئی نہیں, دکانداری خراب ہے, تجارت خراب ہے, دیگر معاملات. لیکن انہاں رسم و رواج تے انہاں بدعات واسطے کئی کئی دن ضائع ہو رہے ہیں, کئی کئی نمازاں ضائع ہو رہی ہیں. کوئی پرواہ نہیں, مینوں خوشی بڑی ہے, نماز پڑھو نہ پڑھو میں بازار اندر بھنگڑے پا رہا. جو میرے پیغمبر علیہ السلام دی آمد دا رب نے مقصد بیان کیتا ہے, دین دی آبیاری کرو, دین واسطے کردار پیش کرو. مساجد اور مدارس واسطے چندے دا اعلان کیتا جائے, اللہ دے دین دی آبیاری واسطے جنہ دین نو کندھا دینا اونے واسطے مال خرچ کرن دا جدو اعلان کیتا جائے, پھر کئی کئی معاملات نے, کئی سوال نے, کئی اعتراض نے, جتنے منہ اتنیاں باتاں نے. لیکن جدو بدعات اور خرافات دی واری آئے پھر تجوریاں دے منہ کھلے نے, کروڑا روپیہ بھی گلیاں دی نظر ہو جائے تے پرواہ کوئی نہیں. تو مقصد اے وے ایسا نہ ہوئے اے چار دن دی زندگی نبی علیہ السلام دی سنت دی مخالفت اندر گزر کے ظاہری طور تے اسی محبت دا اظہار کرن اندر اے سارے برے اعمال بدعات خرافات کر کے ایسا نہ ہوئے اپنی جنت نو جڑا نہ کھوٹا کر لئیے اور اسی جہنم دا ایندھن بن جائیے. اے ساری گفتگو دا لبے لبا خلاصہ ماخذ ما حاصل اے یہ کہ خوشی اون ہوئی اے جن نے نبی علیہ الصلوۃ والسلام نو ہر لحاظ نال امام منیا, راہبر منیا, رہنما منیا, اور اودی زندگی اندر آپ دی سیرت دا نمونہ اسوہ حسنہ موجود ہے. ایسے بندے نو نبی علیہ السلام نال خوشی بھی ہے اور یہ ہوئی بندہ دنیا آخرت اندر کامیاب ہے.